رات نو ستا نا ابراہیم بن ادم تے کوئی بندہ چھت تے دوڑدا ودا ہے، چھت تے محل دی چھت تے بندہ دوڑیا نا تے اکھ کھل گئی، بادشاہ دی آرام وچ خلل آیا، کھڑکی کھول کے گرجدار آواز چا دے کون ہے جے بادشاہ دے آرام وچ خلل پائے، انہوں خیال نہیں آیا کہ بادشاہ دے محل دی چھت دے اوپر رات نو پتہ بھج رہے، جدو اے اعلان کیتا نا آواز کھڑکی تو باہر گئی چھت تے بھجن والے نے آکھیا سونیا بادشاہ سلامت، تیرے آرام وچ خلل آیا، معذرت ناراض نہ ہو، میرا اٹھ کھڑیج دیئے انہوں تلاش ودا کریں نا۔ ہو سکے کیڑا کمل ہے، اٹھ جو کھڑیج ہے زمین تے تلاش کر، محلہ بھی یا چھتا دے اوپر اٹھ مل دے۔ ہو سکے بادشاہ تو بھی کیڑا کمل ہے، اگر اٹھ محلہ بھی چھتا دے نہیں لب دے تے نرم و نازک بستریاں تے سٹیاں خدا بھی نہیں لب دا۔ جدو ایک گل کی دل وچ بجی، ابراہیم بن ادم نے بادشاہت نو چھوڑ دیتا، بادشاہت نو چھوڑ دیتا، پرانا لباس پایا، گدڑی چائی، محل نو چھوڑیا، جنگل وچ نکل گئے تے ایک دن دریا تے کنارے تے نا گدڑی پھٹ گئی، کپڑے پھٹ گئے تے سوئی نال سیمن بیٹھے، سوئی نال سیمن بیٹھے۔ مولانا روم رحمت اللہ علیہ نے مثنوی شریف کے اندر لکھے ہے، سوئی نال سیمن بیٹھے دریا دے کنارے تے ایک وزیر گزریا جڑا ابراہیم بن ادم دی سلطنت دا وزیر ہے، تے جدو آپ بادشاہن ادن بھی وزیر ہے، تے وزیر ویکھیا نا بادشاہ دا پرانا لباس او بھی پھٹیا پرانا، گودڑی بھی پرانی پھٹی پئی تے سیندے بیٹھے، قریب ہو کے نا ابراہیم بن ادم نو آدھے ایک سوال دا جواب تا دے، اے آلی زندگی چنگی ہے یا او آلی چنگی ہے؟ کل بادشاہ میں ہزارہ من پھول تیری سیج تے رکھ دیاں، انہاں دے اتے سمدہ ہمیں ایک تیری او زندگی ہے تے ایک اج والی زندگی ویکھ رہے ہیں، پرانا لباس ہے، پھٹیا پرانا لباس ہے، گودڑی ہے، سیندہ بھی آپ بیٹھے ہیں تے بڑی عجیب حالت ہے تیری، اے زندگی چنگی ہے؟ اکھ ویکھی بادشاہ نے ابراہیم بن ادم نے سوال دا جواب دیون تو پہلے جیری سوئی چاہی بیٹھے ہیں نا دریائے سوٹ دیتی، دریائے سوٹ دیتی، دریائے سوٹ کے پھر اعلان کیتا، او دریا دی مچھلیوں میری سوئی دریائے بن پئیے تے مینوں کڈ کے دیو، مینوں کڈ کے دیو۔ جدو اے اعلان کیتا نا مولانا روم رحمت اللہ علیہ نے لکھیا، ہزاروں مچھلیاں اپنے اپنے منہ دے اندر سونے دی سوئی لے کے پانی دے کنارے تے آ گئی، ابراہیم اے سوئی آ گئی۔ آپ نے جدو اے نظارہ ویکھیا نا تے پھر وزیر وال منہ کر کے آکھیا، ہن تو دس میری اے زندگی چنگی کہ او چنگی؟ فرمایا او زندگی آئی تو وزیروں میں بادشاہ میرے سامنے آنے چاپ موسی کرے نا ہمیں، میری خوشامد کرے نا ہمیں، تے میری کنڈ پچھو جا کے میری مخالفت کرے نا ہمیں، میرے نال بغض رکھے نا ہمیں، کنڈ پچھو میرا آکھا نہ مندہ ہمیں، کہ آج اے زندگی یہ انسان تے انسان رہے، سمندر دیاں مچھلیاں بھی میرا آکھن من دی ہیں۔